وہاں کے جیرے ویلے دکھ چھوٹا ہووے ول وڈے دکھ والے کو تکیندے آدھے اکھ ڈوٹتے یاد کر او جدہ پانی منگا صغیر لگا الحمد پڑھا شبیر لگا حلقوم اصغر آتیر لگا معصوم کو آیا بسم اللہ آدھے بغتے والا تو تصویرے کھا دی پیتی اور لحظے دے بعد مغرب ویلے بھی کھوسیں پیسیں لیکن یاد تکر جڑا مدنی دا نواسا امام حسین ترائے دین دا پیاسا تتی ریتے سفاری کریں دا اللہ سے لکمہ بھی نہ دیں دا گھٹ پانی بھی نہ پلیں دا علی اصغر پینگھے کنو سکی زبان لکھیں دا بی بی زینب کے ویرا گھنوانی نہ کوں چاون علی اصغر کوں یزیدی فوج دے گوں والوی نانے دا کلمہ پڑھانا لیندہ انہیں کو آنکھ جنگ جگامنے نل ہوں دیئے نہ تلوار چامن جوگا نہ میدان دے چامن جوگا وہی کو نہ ترساوو ایک گھٹ پانی دا پلا چھوڑو نانے محمد علا حوضے کوثر سارے ذمہ لا چھوڑو جڑا میرے امام پیش فرمایا ایک ظالم جو تیر چلایا مسلمانوں منہ والا کھیر لڑھدا آیا لیکن میرا امامی میں ہتھیں تے چایا آدھے ربا راضی ہیں یا کائنا سید تیرے دین بچہ منڈی خاطر سید علی اصغر مریج بنجے علی اکبر کوہیج بنجے تیرے دین بچے شال رب تا منیج بنجے اور تیرے نام پر میری جان فیدا ایک جان کیا دو جہاں فیدا دو جہاں سے بھی نہیں دل بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں جڑا علی اصغر کو کپڑے وچ ولیٹ پجائے نے بی بی خوش تھئیے بال روندہ گے تو چپ کتی ہم دے اولاد علی جو ہنتر سا گیا اس لیکن جڑائیں میں چاہتے اس دے خون فوارے نظرین بی بی والاسمان دے رخ کیتے روتے آدھے میں ڈربا جڑائی ہے پردیسی مدینے ہم دے حل اسا پانی دے بدلے کھیر پیلے دے ہاسے تیر تکائنا مرے دے ہاسے ایک جے لوگن کلمیاں ساڑے نانے دا پردن ظلمیاں ساڑے اتے پہ وسیں دن مسلمانوں جڑا بی بی علی اصغر دی طرح یاد دی وئیے چور بارے شنجوں دی وسائیے مغرب تک طرح ختم تھی گئی